پہلے ساڈے اس چینل کی سبسکرائب کر کے ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی ویڈیو کی واچ کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ اساں ڈیلی بیسس تے تساں واسطے وی ویڈیو لے کے آونے آں، سستے ویزیاں نی ویڈیو لے کے آنے آں، سستے ویزے لے کے آنے آں، کمپنیاں دے لے کے آنے آں۔ ٹھیک ہے جی، تے اج وی اکثر میں ویڈیو دیکھ رہیا سا، اکثر ایجنٹ بندیاں نوں باہر بھیجنے نے اتھوں کمپنیاں لارا لا کے، تے اگر کمپنیاں نہیں بھیجنے تے دیکھو بھئی، تہانوں بار بار دسنے آں کہ باہر نے ایجنٹاں کولوں بچو۔ ٹھیک ہے، اساں سوشل میڈیا تے چلنے والے بندے آں، سوشل میڈیا ورکر بندے آں۔ ٹھیک ہے، اساں کمپنیاں نے ویزے لے کے آنے، سستے توں سستے ویزے لے کے، جیہڑے تساں 10-10 لکھ نے ویزے لینے ہو۔ ٹھیک ہے، میرے سامنے اکثر ویڈیو آندیاں رہندیاں نے ایجنٹاں دیاں کہ باہر نے ملکاں چ، باہر نیاں کنٹریاں چ بندے بھیجے جی، 15 دن ہو گئے، کسے 20 دن ہو گئے، کمپنی نہیں ہے کم جی، اوہ فارغ بیٹھے نے، انج نہیں ہوئی ہے۔ میری جان، ساڈا اوہ کم نہیں ہے، ساڈا کم لیگل ہونا ہے، کمپنی نال کم ہونا ہے، گارنٹی شدہ کم ہونا ہے۔ جے ساڈا کم لیگل نہ ہووے، بندہ تہاڈا اوتھے کمپنی نہ جاوے، جیہڑے تساں پیمنٹ دتی ہوسی، میری جان، میں ہر ویڈیو چ کہنا کہ میں پیمنٹ واپس کراں گا، جتنے پیسے لگے ہون گے، ٹھیک ہے۔ اساں بار بار تہانوں دسنے آں کہ ساڈا انہاں ایجنٹاں دا کم نہیں ہے کہ اساں پیسے لے کے تہانوں ٹرکاں دی بتی مگر رکھیے، انج کریے، اونج کریے، نہیں۔ اساں کمپنیاں نے ویزے لے کے آنا، ویلڈ ویزے لے کے آنا، گارنٹی شدہ ویزے لے کے آنے آں۔ تو اکثر ہی اساں دیکھ رہے آں ویڈیو کہ بندے، ایجنٹ جیہڑے نے، بندے باہر بھیج رہے نے، اوہ باہر ذلیل ہو رہے نے، کمپنیاں نہیں بھیج رہے، انج نہیں کر رہے۔ سر دیکھو، تہانوں بار بار کہنے آں کہ باہر نے ایجنٹاں کولوں بچو، ساڈے نال رابطہ کرسو، کمپنی چ بھیجاں گا، سستا ویزا دے کے بھیجاں گا، ویلڈ ویزا دے کے بھیجاں گا۔ اساں سوشل میڈیا تے بہن والے بندے آں، مارکیٹ وچ چلن والے بندے آں، ٹھیک ہے۔ ساڈا کم اک نمبر ہوگا، ویزا ساڈا اک نمبر ہوگا، کمپنی نا ویزا ہوئے گا، اس نے کوئی ہیرا پھیری، کوئی دو نمبری نہیں ہوندی۔ تنخواہاں چنگیاں ہوندیاں نے۔ تے ڈیلی بیسس تے اک اچھا پیکج لے کے آنے آں، سستا پیکج لے کے آنے آں، کیونکہ ساڈی کوشش ہوندی ہے کہ جیہڑے باہر ایجنٹ ڈبل ریٹاں چ ویزے ویچ رہے نے، ڈبل ریٹاں چ، ساڈی کوشش ہوندی ہے کہ اساں ہر بندے کی ویلڈ ویزا دئیے، کمپنی نا ویزا دئیے، نارمل ریٹاں دئیے، بالکل جتنی گنجائش ہو سکے اتنی کر کے دئیے۔ باہر ایجنٹاں کولوں ساڈے ریٹ جیہڑے ہونے نے، اوہ ساڈے بالکل لو ریٹ ہونے نے، بالکل نارمل ریٹ ہوندے نے۔ تے اکثر میں ویڈیو دیکھنا ہونا کہ یار باہر نے ایجنٹ جیہڑے نے بندے باہر بھیجنے نے، ٹھیک ہے جی، کوئی 15 دن ہو گئے کمپنی نہیں بھیجنے، ٹھیک ہے، ساڈا باہر نے ایجنٹاں نال لنک نہیں ہونا، ٹھیک ہے۔ اساں کمپنی نا ویزا کہنے آں، ہر ویڈیو چ کہنے آں، تے اساں کمپنی وچ ہی بھیجنے آں۔ ساڈا انہاں ایجنٹاں دا کم نہیں ہے کہ اتھوں اساں بندہ بھیج چھوڑا کہ کمپنی نہیں۔ اساں کمپنی نہیں کہنے آں تے کمپنی وچ نہیں ہوندا۔ ٹھیک ہے، تے ڈیلی بیسس تے اساں کوشش کرنے کہ سستے ویزے لے کے آئیے، ڈیلی بیسس تے اچھا پیکج لے کے آئیے، کمپنی نا پیکج لے کے آئیے، جتھے تنخواہاں چنگیاں ہون۔ ٹھیک ہے، جے بندہ تہاڈا کمپنی نہ جاوے، کوئی بندے نال اتھے باہر جا کے ایشو بننا ہے۔ ٹھیک ہے، جتنے پیسے لگے ہوسن، جتنے پیسے ویزے نے لگے ہوسن، اوہ اساں پیسے تہانوں ریٹرن کراں گے، جو تہاڈا بندہ کمپنی نہ بھیجاں تے۔ ٹھیک ہے، ساڈی ہر ویڈیو چ ایہہ، ٹھیک ہے، گل ہوندی ہے، زبان ہوندی ہے ساڈی کہ اج وی میں ویزے لے کے آ گیا سعودی عرب نے۔ ٹھیک ہے، بیسیکلی میں سعودیہ نے ڈیلی بیسس تے ویزے لے کے آ رہیا، سستے ویزے لے کے آ رہیا۔ اکثر ایجنٹ میں دیکھے نے باہر نے کہ 10-10 لکھ روپے لے کے ویزا دینے۔ میں بالکل ادھیاں ریٹاں چ، ایجنٹ جے 10 لکھ لے رہیا، میں اس نے ادھے ریٹاں چ ویزا دیاں گا، کمپنی نا ویزا دیاں گا، ویلڈ ویزا دیاں گا، تے گارنٹی شدہ ویزا دیاں گا۔ اس نے کوئی دو نمبری نہیں ہوئے گی۔ ساڈا ویزا لیگل ہوندا ہے، کمپنی نا ویزا ہوندا ہے۔ سعودی عرب نی گل کیتی جائے تے سعودی عرب نی بہت ہی اچھی کمپنی نے ویزے لے کے آ چکے آں۔ ٹھیک ہے، تے ویڈیو شروع کرنے آں۔ تے جتنے وی ساڈے نیو فرینڈ آ رہے نے، ٹھیک ہے، ساڈے اس چینل تے، تے ساڈے چینل کی سبسکرائب کر کے نا، کیونکہ ڈیلی بیسس تے اساں نیو نیو ویڈیو لے کے آنے آں، کیونکہ ساڈیاں نیو ویڈیو تہاڈے تک جلد توں جلد پہنچن۔ تے ساڈے ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ اج وی بہت ہی اچھے پیکج لے کے آ گیا، بہت ہی سستا پیکج لے کے آ گیا سعودی عرب نا جی۔ بہت ہی اچھی کمپنی نے پیکج لے کے آ گیا۔ ٹھیک ہے، سانوں ورکر نی ضرورت ہے سعودی عرب نے اندر۔ ٹھیک ہے، شٹرنگ کارپینٹر جی، بالکل نارمل ڈیمانڈ ہے ویزے نی۔ شٹرنگ کارپینٹر حضرات میرے نال رابطہ کر سکنے ہو، جیہڑے شٹرنگ کارپینٹر نا کم جاننے ہو۔ ٹھیک ہے جی، الیکٹریشن حضرات، الیکٹریشن نا جیہڑا کم جاننے، بالکل نارمل ریٹاں ویزا دیاں گا جی۔ ایہہ ویزا باہر ایجنٹ نہیں دے گا، کمپنی نا ویزا دیاں گا، ویلڈ ویزا دیاں گا، اک نمبر ویزا دیاں گا۔ پینٹر حضرات میرے نال رابطہ کر سکنے ہو جی، ٹائل میسن میرے نال رابطہ کر سکنے ہو، سٹیل فکسر میرے نال رابطہ کر سکنے ہو، پلستر میسن میرے نال رابطہ کر سکنے ہو، اے سی ٹیکنیشن، جیہڑے اے سیاں دا کم جاننے میرے جان، او میرے نال رابطہ کر سکدے۔ کمپنی نال ویلڈ ویزا دیاں گا، باہر نا ایجنٹ تہانوں ایہہ جیہا ویزا نہیں دے گا جتنا سستا میں ویزا دیاں گا تہانوں۔ تے ساڈا کم 45 توں 60 دن دے اندر اندر ہوندا ہے۔ میسن مین چاہیدے نیں، کمپنی دے اندر مینوں ڈرائیور چاہیدے نیں، ویلڈر چاہیدے نیں، لیبر کمپنی دے اندر چاہیدی ہے۔ جیہڑا وی کم بندہ جاننا ہووے، او میرے جان میرے نال رابطہ کر سکدا۔ میرا نمبر ہر ویڈیو چ لگا پیا۔ ڈیلی بیسس تے اساں سستے ویزے لے کے، ڈیلی بیسس پیکج لے کے آندے ہاں۔ سعودی عرب نے لے کے آنے ہاں، ہور مختلف کنٹریاں نے لے کے آنے ہاں۔ کیونکہ اکثر میں ٹک ٹاک تے، اکثر میں اگے پچھے یوٹیوب تے ویڈیو دیکھنا ہونا کہ ویڈیو چا رہیاں ہوندیاں نیں کہ یار اساں فلاں ایجنٹ دے تھرو آئے ہاں تے اس ساڈے نال دھوکا کر چھوڑیا۔ میرے جان، اساں سوشل میڈیا تے چلن والے بندے، سوشل میڈیا تے بہن والے بندے ہاں، ٹھیک ہے۔ اساں ہر بندے کی سوشل میڈیا تے بہہ کے جیہڑی گل کرنے آں، انشاءاللہ فیس ٹو فیس بہہ کے ایہو گل ہوسی۔ جیہڑی گل اساں سوشل میڈیا تے بہہ کے کر چھوڑنے آں، ایہو ہی گل ہوسی، اس نے کوئی ہیرا پھیری، کوئی دو نمبری نہیں ہوئے گی۔ جے اساں کہنے آں کہ ساڈا ویزا ویلڈ نہیں ہونا، تہاڈا لڑکا باہر جا کے کامیاب نہیں ہونا، کمپنی نہیں بھیج رہے، جتنے پیسے لگے ہون گے، انشاءاللہ او پیسے ریٹرن کراں گا۔ ٹھیک ہے، ایہو جے گارنٹیاں باہر نا ایجنٹ کوئی نہیں دینا، جتنیاں گارنٹیاں اساں دے رہے ہاں، جتنے ویلڈ ویزے اساں دے رہے ہاں۔ ٹھیک ہے، بالکل سستیاں ریٹاں دے رہے ہاں۔ ساڈا ویزے نا ٹائمنگ دیکھی جائے تے ویزا ساڈا 45 توں 60 دن دے اندر اندر اس بندے نا اوکے ہو جانا ہے۔ کمپنی نے اندر ہی بھیجنا، کمپنی توں باہر نہیں بھیجنے، کیونکہ اساں مارکیٹ وچ چلنا، مارکیٹ وچ بہنا۔ ٹھیک ہے جی۔ تے دوجے نمبر تے گل کیتی جائے، سعودی عرب نی بڑی مشہور کمپنی دے اندر ٹرالا ڈرائیوراں نی ضرورت ہے جی۔ ٹرالا ڈرائیور جنہاں نے پاکستانی لائسنس بنے نیں یا جنہاں نے لائسنس نہیں بنے، لائسنس توں بغیر ٹرالا چلانا جاننے، انہاں واسطے بہت ہی اچھے موقع آ چکے نیں۔ پر اوہدے شرط ایہہ ہے کہ اردو پڑھنا تے لکھنا آونی ہووے۔ تنخواہ نی گل کیتی جائے تے تنخواہ 4000 ریال سعودیہ نے، پلس ٹرپ۔ ٹرپ وی تہانوں او 500 ریال دینے، 1000 ریال دینے یا 1500 دینے، او تہاڈی قسمت ہونی ہے۔ ریال نا حساب لایا جائے تے اس ٹائم 3.25 لاکھ، 3 لاکھ روپیہ اماؤنٹ بن جاندی ہے پاکستانی جی۔ ٹھیک ہے جی۔ ویزے نی گل کیتی ہے، ویزا بالکل بالکل نارمل ریٹاں چ ہے۔ ایہہ باہر نا ایجنٹ وی تہانوں ایہہ ویزا نہیں دے گا، اتنا سستا ویزا نہیں دے گا جتنا سستا ویزا اساں دے رہے ہاں۔ کمپنی نا ویزا دے رہے ہاں، گارنٹی شدہ ویزا دے رہے ہاں۔ ٹھیک ہے، ساڈا کم دیکھیا جائے تے کم ساڈا ہوندا ہے 45 توں 60 دن دے اندر اندر۔ جے پروسیس نی کم کیتی جائے تے دیکھو جی، میڈیکل تہاڈا اپنا ہوسی، میڈیکل جیہڑا بندہ ہوسی اوہدا اپنا ہوسی، ٹکٹ پروٹیکٹر او اساں تہانوں دینا وے، ٹھیک ہے، میڈیکل تساں خود کرانا وے۔ ٹھیک ہے، تنخواہ نی گل کیتی جائے، تنخواہاں بہت اچھیاں تنخواہاں نیں۔ ویزے لے کے آنے، کمپنیاں نے ویزے لے کے آنے، ڈیلی بیسس تے لے کے آنے، ڈیلی بیسس تے پیکج لے کے آنے آں۔ ٹھیک ہے جی، سعودیہ نے وی لے کے آنے، قطر، ترکی، جس کنٹری نی گل کرو، اساں ڈیلی بیسس تے پیکج لے کے، ڈیلی بیسس تے ویڈیو پانے، جس کنٹری نا ساڈے کول ویزا آوے، جس کمپنی نے ساڈے کول ویزا، ٹھیک ہے، اساں ڈیلی بیسس تے ویڈیو بنانے آں، تہاڈے اگے شیئر کرنے آں گلاں ساریاں۔ ٹھیک ہے، باہر نے ایجنٹاں کولوں بار بار کہنے آں کہ بچو، کیونکہ باہر نے ایجنٹاں کول تساں جا کے فیر باہر نے کنٹریاں چلے جانے ہو، فیر تساں آخنے جی ساڈے نال ایجنٹ دھوکا کر گیا، ساڈے نال ایہہ ہو گیا۔ میری جان، ساڈے کول آسو، کوئی دھوکا نہیں۔ ہاں، ساڈا ویزا دو نمبر نکلنا، ساڈا ویزا ویلڈ نہیں نکلنا۔ ہر ویڈیو چ کہہ رہے ہیں کہ پیسے تہانوں واپس ہون گے جتنے لگے ہون گے۔ ایہہ اساں گارنٹی ہے ساڈی۔ ایہہ ویڈیو سیو کر کے رکھیا کرو کہ اساں ہر ویڈیو چ ایہہ گل کیتی ہے۔ تساں ویڈیو لے کے ساڈے کول آ سکنے۔ جے ساڈا ویزا ویلڈ نہیں ہے، تساں ویڈیو سانوں شو کرو بھئی تساں ایہہ گل کیتی ہے، پیسے ریٹرن کرن۔ جے پیسے ریٹرن نہ کراں تے میں تہاڈا مجرم ہاں۔ ٹھیک ہے، انشاءاللہ جیہڑی گل ہوسی او سچی ہوسی تے انشاءاللہ مرداں والی گل ہوسی۔ ٹھیک ہے، ڈیلی بیسس تے کمپنیاں نے ویزے لے کے آنا۔ بار بار تہانوں دسنے کہ باہر نے ایجنٹاں کول بچو، باہر نے ایجنٹ اس ٹائم تہانوں لٹ رہے نیں۔ ٹھیک ہے، او اس ٹائم ڈبل ریٹاں ویزے دے رہے نیں۔ اساں بالکل سنگل ریٹ، جیہڑا نارمل ریٹ ہونا ہے، او 10 لاکھ لینے، اساں بالکل اوہدا سمجھو ادھ لینے آں پئے ویزے نا۔ ٹھیک ہے، ڈرائیوراں نے ویزے نی گل کیتی، بالکل ایہہ وی نارمل ڈیمانڈ ہے، جتھے ڈرائیوراں نے ویزے چ 12 لاکھ، 15 لاکھ روپے ایجنٹ لینا وے، تے اساں اس نے بالکل نارمل ریٹ لینے آں پئے، بالکل لو ریٹ لینے آں پئے۔ ٹھیک ہے، کمپنی نے ویزے لے کے آ چکے۔ تنخواہاں نی گل کیتی جائے، تنخواہ پاکستانی 3.25 لاکھ، 3 لاکھ روپیہ، ٹرالا ڈرائیور جی، 4000 ریال پلس ٹرپ۔ ٹرپ وچ او تہانوں 1000 ریال دینے، 500 ریال دینے، 1500، 2000 ریال دینے، او تہاڈی قسمت ہے۔ 4000 روپیہ، 4000 ریال تہانوں ہر مہینے نے مہینہ بچا پیا۔ ٹھیک ہے، ویزے نی گل کیتی، ویزا بالکل نارمل ریٹاں چ ہے۔ ایہہ جے ویزا باہر نا ایجنٹ نہیں دے گا، کمپنی نا نہیں دے گا، کیونکہ او اکثر ایجنٹ نی کوشش ہوندی ہے کہ او ڈبل ریٹاں دی ویزا دیوے۔ ٹھیک ہے، ڈبل ریٹاں دی عوام کی پھساوے۔ تے ساڈی کوشش ہوندی ہے کہ سانوں ویزے چوں روپیہ وی نہ بچے، اساں ویزا دینا ہے، کمپنی نا دینا ہے۔ ٹھیک ہے، اساں مارکیٹ وچ چلنا وے، اساں اک دوئے کی، پاکستانی جتنے وی ہن، انہاں ساریاں کی کوشش ہے کہ اساں باہر کنٹریاں سیٹل کریے۔ اساں ڈیلی بیسس تے تساں واسطے اچھے اچھے ویزے لے کے آنے آں۔ جتنے وی ساڈے نیو فرینڈ آ رہے ہیں ساڈے چینل تے، ساڈے چینل کی سبسکرائب کر کیتا کرو، ساڈی ویڈیو کی واچ کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو، ساڈی ویڈیو کی لائک کیتا کرو۔ ٹھیک ہے، کیوں اساں ڈیلی بیسس تے تساں واسطے ویڈیو لے کے آنا، کیونکہ ساڈی ڈیلی بیسس تے ویڈیو نیو آن والی ہے، تساں تک جلدی جلدی پہنچن۔ سعودی عرب نی گل کیتی، سعودی عرب نے اندر ورکر نی ضرورت ہے، شٹرنگ کارپینٹر جی، electrician, painter, tile mason, steel fixer, plaster mason, AC technician, mason, driver, welder, labour. ایہہ کمپنی نے اندر ورکر نی لوڑ ہے جی، بہت بڑی تعداد وچ۔ ویزے نی گل کیتی جی، ویزا 2 سال نا ہوسی۔ تنخواہاں نی گل کیتی جے، تنخواہاں چنگیاں نے، ٹھیک ہے۔ ایہہ نہیں ہے، انہاں ایجنٹاں دا ساڈا حساب نہیں ہے کہ ایتھوں تساں گئے ہو، 15 دن لائے نے، 15 دناں بعد ہی دھوکھا ہو جاسی، فراڈ ہو جاسی۔ کوئی سکیم نہیں، کوئی کجھ نہیں ہون لیا۔ ایہدی اساں ہر ویڈیو چ گارنٹی دینا کہ جے کمپنی نا کہہ کے بھیجنا تے انشاءاللہ کمپنی چ بھیجاں گا، جیہڑی تنخواہ دس کے بھیجاں گا، انشاءاللہ اوہی تنخواہ ہوئے گی، کمپنی نی ہوئے گی، ٹھیک ہے۔ کوئی اس نے چ ہیرا پھیری، کوئی دو نمبری نہیں ہوئے گی۔ اکثر اساں ویڈیو دیکھنے رہنے آں کہ باہر ایجنٹ ایسے لڑکیاں نوں بھیجنے، انہاں نال سکیم ہو جانا جی، باہر نا ویزا انہاں نا ویلڈ نہیں ہونا، کوئی پرابلم بن جانی ہے، کیونکہ ایجنٹ تاں پیسے لینے۔ ٹھیک ہے، اساں جے ساڈا ویزا ویلڈ نہ ہووے، ویزا ساڈا کمپنی نا نہ ہووے، انشاءاللہ میں جتنے پیسے لئے ہوسن، پیسے ریٹرن کرساں۔ ٹھیک ہے، اساں ہر ویڈیو چ ایہہ آکھنے، کیونکہ اساں سوشل میڈیا تے چلنا، اساں مارکیٹ وچ چلنا ہے۔ ٹھیک ہے، تساں سارے بھراواں نی دعا ہونی چاہیدی ہے کہ اساں انشاءاللہ اس چین کی اک لے کے چلنا، اساں جتنے وی ایجنٹ دھوکھے فراڈ والے نے، انہاں کی بے نقاب کرنا۔ ٹھیک ہے، اساں کی ویزے چوں روپیہ وی نہ بچے، چوانی وی نہ بچے۔ اساں ویزا ویچنا وے، ویزا کمپنی نا دینا وے، کمپنی وچ لڑکے بھیجنے، کامیاب لڑکے بھیجنے، جیہڑے کم جاننے، انشاءاللہ ساری زندگی دعاواں دین گے کہ کسے بندے تہانوں ایجنٹ نے بھیجیا کمپنی وچ۔ ٹھیک ہے جی، سعودی عرب نی اک ہور کمپنی نی گل کیتی جائے تاں جتھے سانوں ٹرالا ڈرائیور نی ضرورت ہے۔ ٹرالا ڈرائیور جنہاں نے پاکستانی لائسنس بنے یا جنہاں نے پاکستانی لائسنس نہیں بنے، ٹرالا چلانا جاننے نے۔ ٹھیک ہے، اردو پڑھنا تے لکھنا آونی ہووے۔ تنخواہ نی گل کیتی جائے تے تنخواہ 4000 ریال پلس ٹرپ ہوسی۔ ٹھیک ہے، ٹرالا ڈرائیوراں واسطے بہت ہی اچھی آفر تے بہت ہی اچھے سسٹم لے کے آ جاؤ۔ ویزے نی گل کیتی جائے، ٹرالا ڈرائیوراں دی بالکل نارمل ڈیمانڈ ہے، بالکل نارمل ڈیمانڈ ہے، تہاڈی سوچ توں وی گھٹ ڈیمانڈ ہوسی ویزے نی۔ ویزا کمپنی نا ہوسی، ویلڈ ویزا ہوسی، اک نمبر ویزا ہوسی، اس نے کوئی سکیم نہیں، کوئی دھوکا نہیں، کوئی فراڈ نہیں ہو رہیا۔ اکثر تساں باہر ایجنٹاں کول جا کے پھس جاندے ہو کہ یار اساں باہر کنٹری چ آئے آں، یرا باہر ملک آئے آں، ساڈے نال سکیم ہو گیا۔ یرا اساں سوشل میڈیا تے تہانوں آوازاں دینے رہنے آں کہ یار باہر ایجنٹاں کول بچو، باہر ایجنٹاں کول بچو۔ فیر تساں باہر ایجنٹاں کول جا کے پھس جانے ہو۔ ٹھیک ہے جی، نہیں، ادھر تساں ڈبل ریٹاں پیسے دے سکنے ہو۔ تہانوں جیہڑا ہاف ریٹاں ویزا دے رہیا، کمپنی نا ویزا دے رہیا، لیگل ویزا دے رہیا، تساں ادھر نہیں آنے۔ جیہڑا دو نمبر بندہ ہوسی، تساں اس کول دوڑ دوڑ کے جاسو، دو نمبر ویزے لیسو، جیہڑا بعد کھجل ہوسو، فیر کہندے کہ کاش اساں ویزا کسے ہور کول لیا ہوندا تے ساڈے نال ٹھیک سی۔ ٹھیک ہے جی۔ اساں ڈیلی بیسس تے تہاڈے واسطے ویڈیو لے کے آنے آں، ڈیلی بیسس تے اچھا پیکج لے کے، ڈیلی بیسس تے اک اچھا سسٹم لے کے آنے آں۔ ٹھیک ہے جی۔ تے ٹرالا ڈرائیور میرے نال رابطہ کر سکنے ہو، میرا نمبر ہر ویڈیو چ لگا پیا، میرا واٹس ایپ نمبر، پرسنل نمبر۔ جے کم نی گل کیتی جائے تے کم تہاڈا 45 توں 60 دن دے اندر اندر ہوسی۔ تے اس نے ایہہ پروسیس ہوسی کہ میڈیکل تساں نا اپنا، ٹکٹ تے پروٹیکٹر اساں تہانوں دینا وے۔ ٹھیک ہے، 2 مہینے دے اندر کمپنی دے اندر بھیجاں گا، اک نمبر ویزے چ بھیجاں گا، ویلڈ ویزے چ بھیجاں گا، اس نے کوئی ہیرا پھیری، کوئی دو نمبری نہیں ہوئے گی۔ ہاں، میرا ویزا ویلڈ نہیں ہونا، میرا ویزا کمپنی نہیں نکلنا، جتنے پیسے لائے ہوسن، میرے جانو پیسے ریٹرن کراں گے، واپس کراں گے اساں۔ کوئی ایجنٹ اس طرح نی گل نہیں کہہ سکنا سوشل میڈیا تے۔ اج تائیں میں ایجنٹ نہیں تکے کہ جیہڑے سوشل میڈیا تے آ کے آکھن کہ اساں پیسے واپس کراں گے۔ ٹھیک ہے، کوئی ایجنٹ پیسے واپس نہیں کرنا۔ اساں تہانوں گارنٹی دے رہے آں، تہاڈے نال وعدہ کر رہے آں کہ ساڈا ویزا ویلڈ نہیں ہونا، اساں تہانوں ریٹرن کراں گے پیسے۔ ٹھیک ہے، اللہ نا شکر ہے کہ اساں مارکیٹ وچ چلنا وے، اک دوئے کی ملنا وے، ساری زندگی دعاواں دیسو کہ کسے ایجنٹ نے تہانوں باہر بھیجیا، بالکل نارمل ریٹاں ویزے دے کے بھیجیا۔ ٹھیک ہے، جتنے وی ساڈے نیو آنے والے فرینڈ ہو، ساڈے چینل کی سبسکرائب کر کے ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو، کیونکہ ساڈی ڈیلی بیسس تے نویں نویں پیکج لے کے، نویاں نویاں ویڈیو لے کے آنا، تساں تک جلد توں جلد پہنچن۔ سعودی عرب نی گل کیتی جائے، شٹرنگ کارپینٹر حضرات میرے نال رابطہ کر سکدے ہو، بالکل سستے ویزے لے کے آ گیا شٹرنگ کارپینٹر جی۔ الیکٹریشن حضرات میرے نال رابطہ کر سکدے ہو، کمپنی نے اندر بھیجاں گا، تنخواہاں چنگیاں نے، ویزے ڈیمانڈ بالکل نارمل ہے، ویزے نال۔ ریٹ بالکل نارمل ہے باہرلے ایجنٹاں توں۔ پینٹر حضرات میرے نال رابطہ کر سکدے نیں۔ ٹائل میسن میرے نال رابطہ کر سکدے نیں۔ ٹائل میسن حضرات جنہاں کی ٹائل میسن دا کم جانن، انہاں کی ویزا دیاں گا، کمپنی دا ویزا دیاں گا، بالکل نارمل ریٹاں ویزا دیاں گا۔ ساری زندگی یاد کرو گے۔ سٹیل فکسر حضرات میرے نال رابطہ کر سکدے، سٹیل فکسر نا کم جیہڑا جانن، باہرلیاں کنٹری۔ اکثر مینوں دوست یار کالاں کرنے ہونے، یار اساں سٹیل فکسر نا کیس دتے آ، 2 مہینے ہو گئے، 3 مہینے ہو گئے، ساڈا کیس نہیں ہویا، کم نہیں اجے تک ہویا۔ میری جان، اساں جیہڑا ٹائم دینے آ، اس ٹائم نے اندر کم کرنا ہونا، اس ٹائم نے اندر اندر اساں ویزا لوا کے دینا ہونا۔ ٹھیک ہے جی، کمپنی نا ویزا دینے آں، کمپنی توں باہر اساں ویزا نہیں دینے۔ تے پلستر میسن وی، کاریگر نی ضرورت ہے، ورکر نی ضرورت ہے۔ اے سی ٹیکنیشن، اے سی والا کم جیہڑے جاننے، سعودی عرب نے اندر بہت ہی بڑی تعداد وچ اے سی ورکر نی ضرورت ہے جی۔ کمپنی نے اندر چاہیدے نیں، تنخواہاں دیکھیاں، تنخواہاں اچھیاں نیں، ویزے نے ریٹ بڑے گھٹ نیں، ویزا سمجھو بالکل تہانوں فری وچ مل رہیا ہوسی۔ ٹھیک ہے، میسن مینوں چاہیدے نیں کمپنی نے، ڈرائیور مینوں چاہیدا وے، ویلڈر مینوں چاہیدے نیں، لیبر مینوں چاہیدی ہے کمپنی نے اندر۔ ٹھیک ہے جی، اس توں بعد ٹرالا ڈرائیور واسطے بڑی آفر، بڑی وڈی آفر لے کے آ چکے آں اس ٹائم جی۔ ٹرالا ڈرائیور جنہاں نا پاکستانی لائسنس بنیا ہویا، جنہاں نا لائسنس نہیں بنیا، ٹرالا چلانا جانن، میری جانو میرے نال رابطہ کرسو۔ جنہاں کی اردو لکھنی پڑھنی آونی ہے، اتنا مشکل کم نہیں ہے، اردو ہر بندہ لکھنا پڑھنا جاننا ہے۔ ٹھیک ہے، کمپنی نے اندر بھیجاں گا، تنخواہ چنگی ہے، ویزا بالکل فری، سمجھو کہ سستا ویزا، بالکل نارمل ریٹاں ویزا تہانوں مل جاوے۔ ایہہ سستا ویزا، نارمل ریٹاں ویزا باہر ایجنٹ نہیں دے گا جتنا اساں سستا ویزا دے رہے آں۔ تنخواہ نی گل کیتی جائے تے تنخواہ 4000 ریال پلس ٹرپ ٹرالا ڈرائیوراں واسطے۔ بڑی بگ آفر، بڑی بڑی آفر لے کے آ چکے آں۔ ٹھیک ہے جی، ٹرپ نی گل کیتی جائے، ٹرپ پلس ٹرپ جیہڑی گل کر رہے آں، اس نے چ تہانوں اگلے 500 ریال دے دیندے نیں، 1000 ریال دے دیندے، 2000 ریال، اوہ تہاڈی قسمت ہونی ہے۔ 4000 ریال جیہڑا پاکستانی 3.25 لکھ، 3 لکھ روپیہ اماؤنٹ بننی ہے۔ ٹھیک ہے، مہینے دوواں تہاڈے ویزے نے پیسے ریٹرن ہو جانے، 2 مہینیاں چ ویزے نے پیسے ریٹرن۔ ٹھیک ہے، اس توں بعد 2 سالاں ویزا جیہڑا ہوسی کمپنی نا، انشاءاللہ اوہ تہانوں بچت ہی بچت، ساری زندگی دعاواں دیو گے، انشاءاللہ کامیاب ہو کے آؤ گے۔ کمپنی نے ویزے لے کے آونا اساں ڈیلی بیسس تے، اساں انہاں ایجنٹاں نہیں آں کہ یار اس کمپنی نا ویزا اساں تہانوں دیاں گے، باہر 15 دیہاڑے جاؤ، کم ہی کوئی نہ ہووے، کھجل ہونے رہو، ذلیل ہونے، ساڈا اوہ کم نہیں ہے۔ تہانوں بار بار کہندے آں، اک دیہاڑا بندہ اج پہنچسی، دوئے دیہاڑے بندہ کم تے ہوسی، کمپنی چ ہوسی۔ ٹھیک ہے، اتھے جا کے سانوں ویڈیو کال کرسی کہ اساں بھائی کمپنی چ پہنچ گئے آں، اساں کم لگ گئے آں۔ ساڈا پروسیس ایہہ ہونا۔ اساں ایہہ نہیں ہے کہ اتھوں بندہ بھیج چھوڑیا تے اساں نال رابطہ نہیں ہے، اساں اوہدا نمبر بلاک کر گئے آں، اوہدا نمبر نہیں چانے، نمبر بلاک کر چھوڑیا جی۔ ساڈا ایہہ سسٹم نہیں ہونا۔ اساں بندے نال پراپر رابطے رہنا، جد تک اوہ بندہ کم نہیں کرن لگنا، جد تک کمپنی نہیں جانا۔ ٹھیک ہے، اساں انہاں ایجنٹاں نہیں آں کہ بندہ اساں اتھوں بھیج چھوڑیا، اگے کامیاب ہووے یا نہیں ہووے، ویہلا بیٹھا رہوے۔ نہیں، اساں اتھوں کم لوانے تک، اوہدے کم چڑھنے تک، ٹھیک ہے، اوہدے رابطے رہنے آں۔ ٹھیک ہے، جب تک اوہنوں پہلی تنخواہ نہیں ملنی، اساں رابطے رہنے۔ جدوں اوہنوں پہلی تنخواہ مل جاندی ہے، 1 مہینہ گزر جاندا ہے، پتہ لگ جاندا ہے اوہنوں وی کہ میری اتنی تنخواہ وے، اتنی دسی سی نے، اتنی کوئی گھٹ ودھ تے نہیں ہے۔ ٹھیک ہے، اس توں بعد اساں اس بندے کی آخنے کہ ہن اپنی قسمت آزما، ہن توں اپنے پیراں تے خود کھلونا وے۔ اس توں بعد اساں اس بندے نال رابطہ کٹ کر دینے، رابطہ کرنے رہنے آں، پچھنے رہنے آں بھئی بھائی کوئی ایشو، کوئی ٹینشن پریشانی، کیونکہ جیہڑا اساں اپنے تھرو بندہ بھیجنا، اوہدے نال اساں اپنا جیہڑا کسٹمر، اوہدے نال رابطے ہی رہنے آں کہ بھائی اوہنوں پریشانی تے نہیں، کوئی ٹینشن تے نہیں کمپنی چ۔ ٹھیک ہے، ساڈی کوشش ہوندی ہے کہ اساں جتنے وی کسٹمر اپنے، جتنے وی بندے بھیجنے آں باہرلیاں کنٹریاں چ، کمپنیاں چ بھیجنے آں، کم واسطے بھیجنے آں، انہاں کی کوئی مسئلہ پریشانی، باہر نا ایجنٹ کوئی اس طرح کم نہیں کرے گا۔ اس بندہ بھیجنا ہونا، پیسے جے پانے ہونے، اساں پیسے والا کھاتا نہیں۔ جے اساں مسلمان بھائی، پاکستانی بھائی جے باہرلی کنٹریاں چ بھیج رہے آں نا، اساں اس کی کامیاب کرنا، اساں اوہدے نال رابطے رہنا، اوہنوں کوئی ٹینشن نہ ہووے۔ اساں ایہہ گارنٹیاں دینے آں، باہر نا ایجنٹ گارنٹی نہیں دینا جتنی گارنٹی اساں لینے آں۔ ٹھیک ہے، جتنے وی ساڈے نیو آنے والے فرینڈ ہن، ساڈے چینل کی سبسکرائب کر کے نا ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو، کیونکہ ڈیلی بیسس اساں ویڈیو لے کے آونے آں تے ساڈی نیو آنے والی ویڈیو تساں تک جلد توں جلد پہنچن۔ تے سعودی عرب نیاں بڑیاں اچھیاں کمپنیاں نے ویزے ڈیلی بیسس تے میں لے کے آونا واں۔ ٹھیک ہے، ڈیلی بیسس تے ویڈیو پانا واں کہ باہرلے ایجنٹاں کول یار بچو، باہرلے ایجنٹاں کول بچو، پر نہیں، تساں باہرلے ایجنٹاں دیاں گلاں چ پھس جانے ہو، فیر کہندے ہو کہ یار ساڈے نال دھوکا ہو گیا، ساڈے نال سکیم ہو گیا۔ نہیں، تہانوں ویڈیو پا کے بار بار اساں دسنے آں کہ باہرلے ایجنٹاں کول بچو یار، بچو، جتنا بچ سکنے ہو۔ ٹھیک ہے، اوہ ڈبل ریٹاں چ ویزے دے رہے نیں۔ تساں انہاں دیاں گلاں چ آ کے لے رہے جو ویزا تے بڑا اچھا ہوسی کمپنی دا۔ نہیں، اوہ تہانوں لٹ رہے نیں، اوہ تہاڈے نال سکیم کر رہے نیں، تہاڈے نال فراڈ کر رہے نیں، ٹھیک ہے۔ میرے کول آؤ جہلم city housing friends travel agency تے۔ انشاءاللہ اج شام نوں میں اپنے آفس پہنچ جانا میں، ٹھیک ہے، اپنے دفتر انشاءاللہ پہنچ جانا میں۔ صبح نے اصل تھوڑا موسم گڑبڑ سی، بارش سی، تھوڑا ڈیلے کر رہے ساں۔ تے میں کہیا چلو تھوڑا ایزی ہو کے، ریلیکس ہو کے جائیے۔ ٹھیک ہے، تے انشاءاللہ اگوں توں پراپر میں office Jhelum city housing C block friends travel agency تے ہی ہاں۔ ٹھیک ہے جی، جتھے تہانوں ویزا اک نمبر ملسی، گارنٹی شدہ ویزا ملسی، ہر چیز نی گارنٹی ملسی۔ اساں اپنی وی گارنٹی دینی آ، ٹھیک ہے، ساڈا ویزا دو نمبر نہیں ہوئے گا۔ اساں ہر ویڈیو چ کہندے آں، ٹھیک ہے، کوئی ایجنٹ اس طرح ویڈیو پا کے نہیں کہندا کہ بھائی میں اتھے بندہ تہاڈا کامیاب نہ ہوئے، میں پیسے واپس کراں۔ اساں پیسے واپس ریٹرن کرنے آں، ٹھیک ہے، اساں گارنٹیاں دینے آں۔ اساں دو نمبر کم نہیں کرنا، اساں مارکیٹ وچ چلنا، اساں اک دوئے کی ملنا۔ ٹھیک ہے، ساڈا کم لیگل ہوسی۔ ساڈے ماں پیو نے حرام کھانا نہیں سکھایا کہ اساں حرام کھانے رہیے، حلال کھانے نی کوشش کیتی ہے، حلال ہی کھائیے، کما کے کھائیے، محنت نی کھائیے۔ حرام کھانا نہ ساڈے ماں پیو نے سکھایا کہ حرام کھاؤ۔ ٹھیک ہے، باہرلے ایجنٹاں نا کی ہے، 5 لکھ نا ویزا ہوسی، 10 لکھ نا ویچ چھوڑسن۔ ٹھیک ہے، تے ساڈا اوہ کم نہیں ہے۔ جے 5 لکھاں نا ویزا تے پنجاں نا ہی ویچنا۔ سانوں بچا روپیہ نہ، سانوں بچا چوانی نہ۔ اساں ویزا دینا، کمپنی نا دینا، ویزا ویلڈ دینا، گارنٹی شدہ ویزا دینا، اک نمبر ویزا دینا۔ اس نے کوئی دو نمبری نہیں ہوئے گی، کوئی دھوکا نہیں، کوئی فراڈ والا کھاتا ہی نہیں ہوئے گا۔ ٹھیک ہے جی، سعودی عرب نی بڑی مشہور کمپنی نے ویزے لے کے آ چکے آں اس ٹائم جی۔ ٹرالا ڈرائیور میرے نال رابطہ کر سکنے، پاکستانی جنہاں نا لائسنس بنیا، جنہاں نا لائسنس نہیں بنیا، بغیر لائسنس توں ٹرالا چلانا جاننے، اردو پڑھنا تے لکھنا آونی ہووے، ٹھیک ہے، اوہ میرے نال رابطہ کر سکنے۔ بڑا اچھا موقع آ چکا ہے، ویزا بالکل تہانوں فری مل رہیا، ویزے نی اتنی ڈیمانڈ نہیں ہے، ویزا بالکل تہانوں فری ملے گا۔ ٹرالا ڈرائیور حضرات میرے نال رابطہ کر سکنے ہو۔ جے گل کیتی جائے ہور کمپنی نی، اوہ اک ہور سعودی عرب نی بہت ہی بڑی کمپنی ہے، جتھے ورکر نی ضرورت ہے، شٹرنگ کارپینٹر جی، electrician, painter, tile mason, steel fixer, ٹھیک ہے، plaster mason, AC technician, mason, driver, welder, labour۔ ایہہ کمپنی وچ بڑی تعداد وچ ورکر نی لوڑ ہے جی۔ تے جے سعودی عرب نی وی ٹرانسپورٹ کمپنی نی گل کیتی جائے، ٹرانسپورٹ ٹرالا ڈرائیور، جنہاں نا پاکستانی لائسنس بنیا یا جنہاں نا پاکستانی لائسنس نہیں بنیا، ٹرالا چلانا جاننے، اردو پڑھنا لکھنا آونی ہے، ٹھیک ہے، انہاں واسطے بڑے اچھے موقع آ چکے نیں۔ ایہو جیہے موقع نہیں آونے۔ ویزا بالکل سمجھو کہ تہانوں فری ویزا مل رہیا ہے، بالکل نارمل ریٹاں چ ویزا مل رہیا ہے۔ ٹھیک ہے، تنخواہ نی گل کیتی جائے، تنخواہ 4000 ریال پلس ٹرپ۔ ٹرپ وچ تہانوں 500 دینے، 1000 دینے، 2000 دینے، اوہ تہاڈی قسمت ہے، اوہ تہانوں جو ملے گا۔ ٹھیک ہے جی، عمر نی گل کیتی جائے تے عمر جیہڑی ہے 24 تا 45 سال ہے۔ ٹھیک ہے، ٹرالا ڈرائیوراں واسطے بڑا اچھا موقع آ چکا ہے، بڑے اچھے سسٹم لے کے آ چکے ہیں، بڑے سستے ویزے لے کے آ چکے ہیں۔ بار بار تہانوں کہندے آں اساں ویڈیو وچ، بار بار کہندے آں کہ باہرلے ایجنٹاں کولوں بچو، باہرلے ایجنٹاں کول بچو، پر نہیں، تساں باہرلے ایجنٹاں کول جانا، باہرلے ایجنٹاں کول سکیم کروانا، فیر تساں ساڈے کول دوڑ کے آونا کہ یار ساڈے نال سکیم ہو گیا، ساڈے اعتبار اٹھ گیا۔ نہیں، اساں تہانوں اعتبار، گارنٹی سب کچھ دے رہے ہاں، کمپنی نے ویزے دے رہے ہاں، پر نہیں۔ تہانوں بار بار کہندے ہاں کہ اساں کمپنیاں نے ویزے لے کے آونے ہاں، کمپنیاں چ ہی بھیجنے ہاں۔ ہاں، کسے نوں آزاد ویزا چاہیدا، کسے نوں وزٹ ویزا چاہیدا، ٹھیک ہے، کسے نوں فیملی ویزا چاہیدا، انشاءاللہ اوہ وی دیواں گے۔ اچھے پیکج، سستے پیکج دیاں گے، ٹھیک ہے جی۔ کسے وی کنٹری نا۔ سب توں مین گل کیتی جائے کمپنیاں نی، میرے جان، باہرلے ایجنٹاں نال اساں حساب نہیں ہے۔ اساں کمپنی نے ویزے لے کے آونے آں، ویلڈ ویزے لے کے، اک نمبر ویزے لے کے آونے آں۔ انہیں ساڈا کوئی دھوکا نہیں، کوئی سکیم، کوئی فراڈ والی گل نہیں ہونی، ٹھیک ہے۔ اساں سوشل میڈیا تے ڈیلی بیسس تے بہنے آں پئے، ٹھیک ہے۔ اساں مارکیٹ وی ڈیلی بیسس تے بہنے آں پئے، ٹھیک ہے۔ اساں سکیم نہیں کرنے۔ اساں جے بندہ باہر بھیجنے آں پئے، اساں اوہدے نال پراپر رابطے رہنا، جے تک اوہ بندہ کمپنی کم نہیں لگ جانا، جے تک اوہ کم کر کے اپنی محنت تے اک مہینے نی سیلری نہیں لے لینا، سانوں پتہ لگ جائے کہ واقعی اس بندے کی گارنٹی ہو جائے کہ واقعی انہاں جیہڑی سیلری دسی سی، اوہی ہووے، اس نے کوئی گھٹ نہیں ہے، کوئی ہور ایشو تے نہیں ہے، ٹھیک ہے۔ ہاں، جے ساڈا ویزا ویلڈ نہ ہووے، دو نمبر نکلے، تے میں جتنے پیسے لئے ہوسن ویزے نے، او میں پیسے ریٹرن کراں گا۔ کوئی ایجنٹ پیسے ریٹرن نہیں کرنا، کوئی گارنٹی نہیں دینا۔ اکثر میں ویڈیو دیکھنا رہنا کہ ایجنٹ باہر بھیجنے تے لڑکے اوتھے ذلیل ہوئے، کم ہی کوئی نہیں، معاملات کوئی نہیں۔ ٹھیک ہے جی، اساں کمپنی نے ویزیاں چ بھیجاں گے، کمپنی وچ ہی بھیجاں گے، کوئی اس نے دو نمبری نہیں، کوئی فراڈ نہیں، کوئی کجھ نہیں ہوئے گا۔ ویزا ویلڈ ہوئے گا، کمپنی نا ہوئے گا، اک نمبر اوریجنل ویزا ہوسی، ٹھیک ہے۔ تے اج نی مزیدار جئی ویڈیو اتھے تک ہی۔ انشاءاللہ شام نوں 8 بجے میں پراپر لائیو آونا واں۔ جس ویر بھرا نوں میرے نال کوئی معلومات یا کجھ وی، میرا نمبر ہر ویڈیو چ لگا پیا، ہر ویڈیو چ میرا واٹس ایپ نمبر، پرسنل نمبر لگا۔ ہاں، جس ملنا مینوں، آفس دا وزٹ کرنا، جہلم city office, C block, French travel agency. مینوں کال کر کے آ سکنے ہو، میرا دفتر وزٹ کر سکنے ہو۔ انشاءاللہ کم ساڈا ویلڈ ہوسی۔ جتنے نیو آنے ساڈے فرینڈ ہن، ساڈے چینل کی سبسکرائب کیتا کرو، ساڈی ویڈیو کی واچ کیتا کرو، ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو، کیونکہ اساں ڈیلی بیسس تے تساں واسطے سستے توں سستے ویزے لے کے آنا، ویلڈ توں ویلڈ ویزے لے کے آنا۔ اج نی ویڈیو اتھے تک ہی۔ اللہ حافظ۔ انشاءاللہ ملنے آں شامی 8 بجے دوبارہ لائیو۔